بخاری دے الفاظ نے، بخاری دی حدیث نمبر 3671 ہے، حوالہ نوٹ کر لو۔ محمد بن حنفیہ آندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پوچھتے ہیں ابا جی نبی تو بعد اس روئے زمین تے سب تو افضل کون ہے؟ فرمایا بیٹے ابو بکر رضی اللہ تعالیٰ۔ ابا جی اس تو بعد کون ہے؟ فرمایا ثم عمر۔ ابو بکر تو بعد افضل کون ہے؟ پھر عمر۔ اللہ اکبر۔ ذرا غور کیجئے، نبی علیہ السلام دے دونوں یار ایک دن لڑ پے، کوئی تلخ کلامی ہو گئی، کدے درمیان؟ حضرت ابو بکر دے درمیان تے حضرت عمر دے درمیان۔ ابو بکر جمالی سن تے عمر جلالی سن۔ گل دی سمجھ آ رہی؟ عمر توجہ میرے وال، عمر جلالی سن تے حضرت ابو بکر جمالی سن، نرم طبیعت، جلدی نہ کہنے عمر یار مجھے معاف کر دے۔ حضرت عمر نے نا غصہ کیتا، عمر کہنے لگے میں نہیں کوئی بھی معاف کرنا، میں نہیں معاف کرنا۔ حضرت ابو درداء نبی علیہ السلام کو چلے گئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو جا کے آندے نے محبوب جی ابو بکر تے عمر دی آپس دے اندر تھوڑی جئی آپس دے اندر چپکلس ہو گئی ہے، لیکن ابو بکر نے او دے کولوں معافی منگی ہے، لیکن عمر نے معاف نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ محبوب جی عمر نے معاف نہیں کیتا۔ آقا فرماندے نے سارے انو کٹھیاں کرو مسجد نبوی دے اندر، میرا علی بھی آ جاندا ہے، میرا حسن بھی آ جاندا ہے، میرا حسین بھی آ جاندا ہے، سارے ہی آ جاندے نے۔ ہاشمی بھی کٹھے ہو گئے، امیہ والے بھی کٹھے ہو گئے، مسجد نبوی کھچا کھچ بھر جاندی ہے۔ میرے آقا منبر تے آ جاندے نے، آقا فرماندے نے او میرے صحابیو حل انتم تارکونی لی صاحبی، او میری وجہ تو تسی میرے یار ابو بکر نو معاف کیوں نہیں کر دے؟ حل انتم تارکونی، بخاری دے الفاظ نے لی صاحبی لی صاحبی لی صاحبی، او میرے دوست میرے یار نو میری وجہ تو معاف کیوں نہیں کر دے؟ اگے جڑی گل ہے بڑی سنن والی ہے۔ آقا فرماندے نے جدوں میں لا الہ الا اللہ کہیا اودوں عمر نے بھی جھٹلا دیتا، عثمان نے بھی میری گل نہ منی، فلاں فلاں آدمی نے میری گل نہ منی، تساں سارے نے انکار کیتا ہے، کوئی زمین دی دھرتی صدقتا یا رسول اللہ، او میرا ابو بکر صدیق ہے۔ عمر نے نہیں منی، عثمان نے نہیں منی، او دو منی ہے تے میرے ابو بکر نے منی ہے، او دو منی ہے تے میرے ابو بکر نے منی ہے۔ اللہ اللہ اللہ، آنا ذرا غور کر، اگے چلا۔ میرے آقا فرماندے نے مسجد نبوی بھری ہے، فرمایا لوگو قیامت دا دن ہوئے گا کہ جڑا نمازاں بہتیاں پڑھدا ہے انہوں باب الصلاۃ را آواز پئے گی، جڑا جہاد کردا ہے انہوں باب الجہاد را آوازاں پہن گیاں۔ اللہ اللہ اللہ، جڑا دنیا چ صدقے بہتے کردا ہے باب الصدقہ را آواز پئے گی۔ اللہ اکبر۔ کسے نو باب الریان را، باب الجہاد را، باب الصدقہ را، سارے نو آوازاں پہن گیاں۔ کوئی ایسے بھی ہون گے جنہوں جنت دے اٹھاں بویا چو آواز پہے گی۔ ابو بکر آندے نے محبوب جی وہ کون ہوئے گا جنہوں جنت دے اٹھے بوئے ہی آوازاں مارن گے؟ آقا فرماندے نے وَأَنْتَ مِنْهُمْ، اور میرے یار صدیق جنہاں نو جنت دے اٹھے بوئے آواز دین گے انہاں چو تو ہی ہوئے گا۔ اے قیامت دا دن ہوئے گا، جنتی اپنے دروازے جو باہر کھڑے نے، ایسرا مکان دے محلہ دے مین گیٹا چ کھلوتے ہون گے، آکھن گے مرحبا مرحبا الینا الینا،
ساڈے گھر آ جا، ساڈے محل جا جا، ساڈے محل جا جا۔ ابو بکر آندے نے محبوب جی وہ کون ہوئے گا جنوں جنت دے شہزادے بھی اپنے محل چ آواز مارن گے؟ فرمایا صدیق جنت دے محلاں دے گیٹاں تے کھلو کے جنوں آواز پینی ہے او ابو بکر صدیق ہوئے گا۔ او میرے بھائی کون صدیقی؟ میں اگے دساں، میرے آقا فرماندے نے اج روزہ کنے رکھیا ہے؟ صحابہ نہ مسے نبوی پھولے، اج نفلی روزہ کنے رکھیا ہے؟ ابو بکر آندے نے محبوب جی میں رکھیا ہے۔ فرمایا اج کسے غریب نو کھانا کنے کھوایا ہے؟ سونیا میں کھوایا ہے۔ اج کسے مومن دی تیمارداری کنے کیتی ہے؟ ابو بکر آندے نے سونیا میں کیتی ہے۔ آقا فرماندے نے اج کسے مومن دا جنازہ کنے پڑھیا ہے؟ ابو بکر فرماندے نے سونیا میں پڑھیا ہے۔ آقا فرماندے نے مجتمعہن فی امرئن الا دخل الجنہ۔ اوے ابو بکر 4 کم تو کر کے آئے ہیں، جنت دا ٹکٹ محمد کو لے جا۔ او میرے بھائی اج تو صدیق نو گالیاں کڈنا، صدیق دے ایمان تے شک کرنا، تے جے میں حضرت عمر نو پوچھنا عمر تسی دسو نا صدیق دا ایمان کنا ہے؟ حضرت عمر فرماندے نے لو وزینا ایمان ابی بکر بی ایمان اہل الارض لرجا بھی۔ او دنیا دے لوگوں میرا عمر کہہ رہا ہے پوری کائنات دا ایمان ایک پلڑے چ ہوئے تے صدیق دا ایمان ایک پلڑے چ ہوئے، پوری دنیا دا ایمان مل کے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکدا۔ میرے بھائی آنا میرے نال چلدا جا، میں تینوں ایک اور حدیث سنان لگا واں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر و شخصیت فرمایا جس امت دے اندر ابو بکر موجود ہوئے کوئی دوجا مسلے تے کھلو، بولو تے صحیح کھلو نہیں سکدا۔ آقا جدوں بھی بیمار ہوئے نے نبی دے مسلے تے نمازاں کنے پڑھائیاں نے؟ او بولو تے صحیح۔ میں کہنا ایمان تے شک کرنا، اگر ابو بکر چ ایمان نہیں سی پھر علی نے نمازاں کیوں پڑھیاں؟ بولو۔ ایک شیعہ ذاکر آندا ہے ایک علی دی نماز وکھاؤ، علی نے پڑھی ہوئی ابو بکر دے پیچھے۔ میں کیا کتاب تیری، حوالہ تیرا، مصنف تیرا، لکھن والا تو، چھاپن والا تیرا چھاپا خانہ، تیرا کتب خانہ۔ صفحہ نمبر الاحتجاج طبرسی صفحہ نمبر 112 سن لو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ثم قام وتحیم للصلاۃ وحضر المسجد وصلی خلف ابی بکر۔ اب حضرت علی کھڑے ہوئے ابو بکر دے پیچھے نماز پڑھی۔ تیری کتاب چ لکھی، اپنی گل نہیں، کتاب تیری زبان میری، کتاب تیری زبان میری، اور تو انا علی کو خلافت کھوئی گئی، علی کو خلافت۔ وہ بولو دے صحیح، اے یادے نے نا علی کو خلافت کھوئی گئی۔ ایتھے تے کیا نا وصلی خلف ابی بکر، حضرت علی نے نماز پڑھی ابو بکر دے پیچھے۔ اگے آؤ، شیعہ دی کتاب ہے، کتاب بھی معتبر، سن لو کتاب تیری الاحتجاج طبرسی آئی کتاب ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ میں ایک مثال لگا دین، پہلے چھوٹی جی میرے ذہن چ گل آئی۔ جدو الیکشن ہوتا ہے دو بندے کھلوندے نے نا، وہ بولو دے صحیح،
ایک ہاردا تے ایک جیڑا ہار جائے آندا ہے دھاندلی ہوئی ایویں ہی ہے نا دنیا دی شیعہ دی کوئی کتاب ملا یحضرہ الفقیہ اصول کافی عالم تشہیر استبصار کشف الغمہ احتجاج طبرسیدی نہج البلاغہ ساریا کتاباں میں اس منبر پہ کھڑا ہو کے کہہ رہا دنیا دا کوئی شیعہ ذاکر سی ڈی بن رہی ہے یہ پورے ملک چال ورلڈ دنیا چاہیے کوئی دنیا دا شیعہ ذاکر حضرت ابو بکر دے مقابلے چ علی کھڑے ہون خلافت واسطے وقات تسی دیو میں اپنے باپ دا نہیں آئی تو بعد اپنا مسلک نہ چھڑ دیا منبر نہ چھڑ دیا لیکن کتاب تیری حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ثم تناول یدو ابا بکر فبایاہو حضرت ابو بکر نے ہاتھ تھکے کیتا علی نے ابو بکر دے ہاتھ تے بیعت کی تھی کتاب تیری میری نہیں جدو بیعت کر لئی پھر خلافت کوئی وہ بولو دے صحیح آندہ خلافت کوئی گئی میں کہا پھر میں کہہ دے ہاں او بھئی کہہ دوں تیرا مشکل کشا ہے جائے کہ لاہی جڑا خلافت نہیں کھوا بھی وہ بول دے نہیں جڑا اپنی خلافت نہیں بچا سکیا انہیں تیری مشکل کشائی کی میں کرنی نالے نبی دی زندگی دی کوئی ایسی نماز دے وفاؤ کہ حضرت علی نے نبی دے مسلح تے کھلو کے پڑھائی ہو جیڑا ذاکر نبی دی زندگی دی نبی دے مسلح تے ایک نماز وخا دے علی نے پڑھائی ایک نماز دے بچے 1 لاکھ روپیہ انعام دیا ذاتی جیب جب دجی اٹھائے گا پھر حاجی عباس صاحب کو 1 لاکھ لے کے دیا جب تیجی اٹھائے گا پھر حاجی رمضان کو بول دے رہی پھر 14 دا ٹرک بھی لگ گیا کہ بھائی میرا ایک نماز لیکن نبی دی زندگی 17 نمازاں میرے ابو بکر نے پڑھائی مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کبو نماز پڑھا آقا ابو دی طبیعت بڑی نرم او دے کو تھوڑے مسلح تے کھلوتا نہیں جا ہائے ہائے فرمایا عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی آقا نہیں ابو نہیں عمر نو کبو پھر تیجی دفعہ مرو ابا بکر فلیصلی آقا نہیں عمر نو کبو سکت دے فرمایا عائشہ میں نہیں کہہ رہا رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مسلح تے صدیق تو علاوہ کو دوجا وارا ہی نہیں کھاندا کوئی دوسرا وارا نہیں کھاندا میرے آقا بیمار اذان ہوئی بلال آئے الصلاۃ الصلاۃ فرمایا کہ صحابی نو کہو نماز پڑھا آقا نماز دا ٹائم ہو گیا فرمایا بلال کے صحابی نو کہو نظر ماری مسجد نبوی تے صدیق نظر نہ آئے عمر نو پھڑ کے مصلی تے کھڑا دیا ہائے تبھی تو اکبر آقا چار پائی تو اٹھے گسے نہ سے چہرہ سر اب صدیق دی خلافت دا انکار کرنے والوں ابو بکر نو گالیاں دینے والوں ابو بکر نو کافر کہنے والوں معاذ اللہ یہ ابو بکر چی ایمان نہیں پھر صدیق نو نبی نے اپنی زندگی چ اپنے مسلح تے کھڑا کیوں کیتا یہ ابو بکر چی ایمان نہیں سی اپنی بیوہ بھابی دا رشتہ حضرت علی نے جعفر طیار دی بیوی اسماء بنت امیس اپنی بیوہ بھابی دا رشتہ جڑا کافر نہ کر چھڑیا قرآن تے کہندا ہے مشرکین نہ نکاح نہ کرو قرآن کہہ رہا ہے میں علی نو پوچھنا جنہیں اپنی بیوہ بھابی دا رشتہ دیتا ہے علی تسی رشتہ کیوں دیتا اگر ابو بکر ایماندار نہیں سی ہائے ہائے آقا اٹھے جڑی باری مسجد نبوی چ کھول دی آپ وہ منہ لگا کے آندے نے لا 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 نہیں نہیں این صدیق این صدیق میرا صدیق کتھے
نماز مکمل ہوئی، ابو بکر آئے، صحابہ نے سارا واقعہ سنا۔ ابو بکر حجرہ عائشہ جی گئے، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ محبوب جی مدینے تو باہر گیا سا۔ فرمایا نماز پڑھی ہے کہ نہیں؟ فرمایا نہیں نماز تے میں نہیں پڑھی۔ فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو۔ حوالہ میرے ذمہ، کتاب السنہ، سنن نبی داؤد، حدیث نمبر 4660 اور کا رجالہ الثقات الراوی سارے ثقات۔ فرمایا صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دے۔ اللہ رسول نماز ہو چکی ہے۔ فرمایا مینوں بھی پتا عمر نماز ہو چکی ہے، لیکن میں کہنا نماز دوبارہ پڑھا دیو۔ فرمایا تھوڑی فرضی ہو جائے گی، نہ دی نفلی ہو جائے گی۔ میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے۔ زندگی دے وچ جدوں آقا نے نام لیا نا صحابہ دا، پہلا نمبر ابو بکر دا ہی نام لیا۔ جے خلیفیاں جو لیا پہلو ابو بکر دا لیا، عشرہ مبشرہ جو لیا پہلو ابو بکر دا لیا، بدریاں جو لیا پہلو ابو بکر دا لیا، احد والیاں جو لیا پہلو ابو بکر دا لیا۔ اگے آنا 1400 حدیبیہ والیاں جو جدوں میرے آقا نے انہاں دی لسٹ گننی شروع کی تھی، سب تو پہلے ابو بکر دا لیا۔ کوئی زندگی دا ایسا واقعہ بخا دے ہو کہ نبی نے صحابہ دا نام لیا ہوئے تو سب تو پہلے علی دا لیا ہوئے۔ علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے، علی دی جتی میرے سر دی پاک ہے۔ فمن ابغض علیا فقد ابغض، من احب علیا فقد احبنی، من آذى علیا فقد آذى۔ لوگوں جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا، جنہیں علی نے محبت کی تھی انہیں میرے نہ کی، جنہیں علی نے دکھ دیتا انہیں مجھے محمد نہ دیتا۔ اسی حضرت علی دی عظمت نہیں مانتے؟ جدے دل چ علی دی محبت نہیں وہ بندہ منافق ہے، مومن نہیں۔ میں علی نو مننا، علی جلتی ہے، حسن جلتی ہے، حسین جلتی ہے، عباس جلتی ہے، عباس جنتی ہے، لیکن تو ابو بکر نو جنتی کیوں نہیں آندا؟ تو عمر نو جنتی کیوں نہیں آندا؟ اگلے دن ایک لانتی نے سندھ کے اندر ویڈیو کلپ میرے کو موجود ہے، اس خنزیر نے بکواس کی تھی، 24 چینل والے نے لائیو دکھایا، لیکن بعد جو نماز کی تھی سانو عربی کی سمجھ نہیں سی، اس واسطے جی وہ لائیو دکھا کرتا ہے معذرت چاہے۔ اس خبیث نے ظہرین نماز پڑھا دیا، انہیں کیا اللہم لعن ابو سفیان و معاویہ تھا، ابو سفیان پہ لعنت ہوئے، معاویہ پہ لعنت ہوئے۔ انہاں نو کوئی لگام دین والا نہیں۔ میرے بھائی آئیے، حضرت ابو بکر صدیق والسابقون الاولون من المہاجرین والانصار الا تنصروه فقد نصرہ اللہ۔ ادھر میرے وال دیکھو، الا تنصروه، اج میں تھانوں ایک نقطے دی گل لگاواں دسن کتے رہ نہ جایا جے، الا تنصروه فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وایدہ بجنود لم تروها وجعل کلمۃ الذین کفروا السفلی وکلمۃ اللہ ہی العلیٰ واللہ عزیز حکیم۔ اے قرآن دے 30 پارے میرے ہاتھ دے اندر نے،
1,44,000 صحابہ دے وچوں کسے دی صحابیت دا اعلان اللہ نے پورے قرآن چ نہیں کیتا، صرف میرا ابو بکر ہے جدے صحابی ہون دا اعلان اللہ نے قرآن چ کیتا ہے۔ کلے ابو بکر اور پورے صحابہ چو ابو بکر وہ شخصیت ہے جن 4 پیڑھیاں صحابی، باپ صحابی، خود صحابی، بیٹا صحابی، اگوں جا کے بیٹھ گیا صحابیہ، اور اگوں پھر پانجا بھی زبیر بھی صحابی۔ ذرا غور کیجیے، حضرت عبداللہ بن زبیر وہ بھی صحابی۔ تو ابو بکر دے ایمان تے شک کر میں نبی دی زندگی دے 2 سفر نے، ایک معراج دا ایک ہجرت دا، اس طرح ہی ہے نا۔ معراج دے سفر دا ساتھی نبی دے دروازے تے چل گیا ہے، بھائی صاحب جا کے سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا ہے، تے میرا یقین ہے اگر صدیق نال ہوندا مر جاندا کدی نبی نو کلیا نہ چھڈدا۔ آیا چل کے معراج دے سفر دا ساتھی جبریل چل کے آیا، یہ سارے فرشتیاں دا سردار ہے جڑا نبی دے دروازے تے آیا، تے جدو ہجرت دے سفر دی واری آئی محبوبہ انہیں نہیں تیرے گھر ہونا، تساں آپ او دے گھر جانا۔ آقا خود چل کے گئے صدیق دے گھر، دروازہ کھڑکایا، بخاری دی دوپہر تک ہے، رات دا نہیں دوپہر، دروازہ کھڑکایا، اندروں آواز آئی کون؟ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا اندر، میرے آقا اندر گئے، فرمایا صدیق ذرا علیحدہ تے ہو، میں تیرے نال کوئی راز دی گل کرتی۔ آقا میرے بچیاں جی بہ کے کر لو، مر جان کے تیرا راز اور نہیں کرنی۔ ہائے نبی دا پورا کرانا، نبی دا صدیق دا پورا کرانا۔ فرمایا ابو بکر اللہ نے کہا صدیق نو نال لے اسمانی یا رسول اللہ، اللہ رسول میرا نام لے کے کیا ہے؟ فرمایا ہاں صدیق تیرا نام لے کے۔ فبکا ابو بکر، ابو بکر اچھی اچھی لوگوں، ہجرت کے دن میرے آقا مکے جو نکلے کوئی ایسی چیز لائیے جڑی نبی دے کول صدیق دی نہ ہوئے، کوئی ایسی چیز لائیے۔ میرے آقا نکلے، جس اونٹنی تے نبی بیٹھے اونٹنی ابو بکر تھی، وہ دی مہار پھڑن والا ابو بکر دا غلام عبداللہ بن ابی۔ او لوگوں، جس چادر چ نبی دا سامان بنیا گیا وہ چادر بھی امی عائشہ صدیقہ دے سر رضی اللہ تعالی۔ غار چاکا 3 دن ٹھہرے، پیچھے بکریاں دا دودھ جاندا رہا، بکریاں بھی ابو بکر دی۔ کوئی ایسی چیز بکھاؤ تو صحیح جڑی صدیق دی نہ ہو۔ ہائے غار آقا تو ہی ٹھہرے، اندر جا کے ویکھیا سوراخ ہی سوراخ نے، میرے صدیق نے ادھر میرا ویکھو اپنی چادر پاڑ کے سوراخ بند کر دیتے، ایک سوراخ رہ گیا، او دے اگے میرے یار نے اڈی دے لئی، اڈی دے لئی، سونے اندر آ جاؤ، گود صدیق دی ہے، سر مصطفیٰ دا ہے۔ میرا نبی دنیا تو جاندا لاہوریا، گود صدیقہ دی ہوندی ہے۔ جدو میرا دنیا دے سفر سے جاندا ہے، گود صدیق دی ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ، گود صدیق دی ہوندی ہے۔ اس طرح کر کے میرے ابو بکر نے یار نو اپنی گود چ پا لیا ہے۔ ادھروں کالا ناگ ڈنگ پیا ماردا ہے، کالا ناگ اونچی بولو، کالا ناگ ڈنگ پیا ماردا ہے۔ ڈنگ ماردیاں ماردیاں اللہ اکبر، اس کالے ناگ نو پتہ نہیں۔ ابو بکر آندے نے تو اپنا کام کری جا، میں اپنا کام کری جانا وا۔ ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھادے، وہ کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے، اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے۔
امام ابن حجر مکی آندے نے یفتح القرآن فی الرحل، جدوں ابو بکر دی کو چاکا نے سر رکھیا سی ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھل گیا ہے۔ تے ادھروں میرے ابو بکر دیاں اکھاں آقا دے چہرے تے جمیاں نے، ادھروں ڈنگ وج رہے نے، پر ابو بکر کی آندے نے دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں۔ اکھاں اُتے گلیاں میں ڈنگ وج رہا ہے، اکھاں چوں آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے پے۔ اللہ اللہ اللہ، کوئی روندا ہے او دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو مدینے دیاں گلیاں چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو بدر دے میدان چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو کربلا دی تپدی ریت تے ڈگدے نے۔ او صدیق تیری عظمت دے کیا کہنے، تو رونا تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے۔ انا لاندے نے دل نبی دے نظارے کولو، او بولو دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں، سونا ایہو جیا جگ وچوں لبدا ہی نہیں۔ پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں۔ صدیق سونا یار ریا مدنی دے نال، صدیق سونا یار ریا مدنی دے نال، ڈنگ مارے کالا ناگ اڈی چکدا ہی نہیں، اوے ڈنگ مارے کالا ناگ اڈی چکدا ہی نہیں۔ کیا آپ خدا جبریل تو جا کے سونے نو لے آ، فلک سجدا ہی نہیں، جا کے سونے نو لے آ، فلک سجدا ہی نہیں۔ تو آنا نیندراں آ گئیاں، علی نبی دے بستر تے ستا ہے، علی نو تے نیندر آنی سی، بستر نبی دا ادھر نیندر نہیں آئی، ادھر بستر صدیق خود بڑے ہیں، اتھے بستر صدیق دی گود ہے۔ علی پاک نبی دے بستر تے ستا ہے، میں کہا جرا نبی دے بستر تے سو گیا، وہ پاک ہے جدی گود بستر والا خود سو گیا۔ بول دے نہیں او گھاٹی جتھے ہونوی 4 گھنٹے لگ دینے چڑھن لگیاں، صدیق نبوت دا وزن چوکے چڑھ گیا ہے۔ جبریل نے کیا سی، اللہ میں تیرے نبی نو کندیاں تے لے آواں، فرمایا جبریل تیرا 600 پارے، تو نبوت دا وزن نہیں چک سکدا، یہ ہمت تے طاقت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ہے۔ اوے ظالما، تو اس گھوڑے دے اتے نہیں بیندا، او دے تھلیوں دی ننگنا، لیکن حسین دا گھوڑا نہیں، میرا حسین تے اونٹ تے چڑھ کے کربلا چ گیا ہے، گھوڑے تے میرا حسین گیا ہی نہیں۔ چل میں تیری من لینا وا، چل گئے ہی نے، گھوڑا دے اتے نہیں بیندا، تھلیوں دی ننگنا، اے دے تے نبی دا نواسا سوار ہویا ہے، اے دی پوجا کرنا، اے نو چنگے چنگے مربے بھی پانا، اے دی ادب کرنا، جدے اتے نبی دا نواسا سوار ہویا ہے، او دے تھلیوں نہیں ننگدا، جدے کندیاں تے نبی خود سوار ہویا ہے، انہوں گالاں کڈنا۔ او میرے بھائی ویکھ لے صدیق تیریاں عظمتاں تو قربان جاواں، پھر میں کیوں نہ کہاں کوئی جلدا تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ پھر کہہ دیو کوئی جلدا تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، چن ہیں محمد ستارے صحابہ صلی اللہ
رضوان اللہ علیہ مجمعین، چن ہیں محمد ستارے صحابہ، جان تو ود کے پیارے صحابہ، میں صحابہ تو جوانی وار جاواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، آقا دے بستر تے حیدر لٹا کے، آقا دے بستر تے حیدر سوا کے، اپنے حبیب نو جگ تو لکا کے، تیری چولی دے وچ میں سلاواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، چن نو ایویں ویکھی دے نا بول دے نہیں، چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، لیکن صدیق تکے نینا نو جھکا کے، اللہ چن نو سبھی ویکھن اکھیاں اٹھا کے، لیکن صدیق تکے نینا نو جھکا کے، ہووی شک تے میں غار تے لے جاواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، لڑ کعبے دا پھڑ منگیا عمر، لڑ کعبے دا پھڑ کے منگیا عمر، عزت اسلام دی دعا دا سمر، میں تے گلی گلی نعرہ ایہو لاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، عثمان حیدر نبی دے نال پیارے، ایک دوئیں بن دے حیدر کرارے، میں تے جنڈری اونا تو وار جاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔